ملکہ دو جہاں ہے میرے نبی کی ماں، رحمت کا صاحباں ہے میرے نبی کی ماں۔ کہتے ہیں اپنی ماں کو سب بیٹے امی جان، سوچو کہ کس کی جان ہے میرے نبی کی ماں۔ تمام حضرات محبت کی درد درود شریف پڑھیں۔ سیدنا محمد محترم سامعین، اللہ سونے دا بہت بڑا فضل تے احسان تھے کہ اللہ نے اب ابو رمضان شریف دا مبارک مہینہ زندگی درج عطا فرمائے اور اج دا مبارک ڈی خوشی دا ڈی اور مسلمانے دا تہوار اور عید الفطر دا ڈی اللہ نے عطا فرمائے، اور عید دی نماز ادا کرن واسطے اللہ نے آمن دی توفیق عطا فرمائی ہے۔ عید دی نماز اور عید الفطر دا دین کوئی عام دین نہیں، بہت ہی مبارک دین ہے، مبارک وقت ہے اور بخشش دے فیصلے دا وقت ہے۔ فرمایا رمضان شریف دے وچ جویں بندہ پورا مہینہ روزے رکھیں دے، تراویحاں پڑھ دے، عبادات صدقہ خیرات ہر چیز کریں دے، والعید دا دین جویں آمدے والعید انسان اپنے گھروں نکلتے ویندے پڑھتے واپسی آمدے تاں اللہ سی فرمائیں فرشتوں گواہ تھی ونجو میری بخشش دی قسم، میرے علو شان دی قسم، میرے کو اپنی بلندی مرتبت دی قسم، اے میرے بندے سارا مہینہ محنت کرتے میں رب کو راضی کیتے نے، کہ ہن عید دی نماز پڑھتے خوشی خوشی اپنے گھر واپس ویندے پن، اجان اے گھر کچھ سن کنا میں انہاں دے سارے گناہ معاف کر چھوڑے۔ بہت بڑی خوش نصیبی ہے۔ تو ساری کائنات اللہ نے اپنے حکم تے ارادے دے نال بڑی، اور پیارے آقا صلی اللہ تعالی علیہ وسلم تہاڈے تے میرے بلکہ پوری کائنات دے نبی حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صدقے بڑی وقتاً فوقتاً اللہ نے دنیا دے اتے نبی بھیجے، انبیاء آمدے رہ گئے، شریعتاں تبدیل تھیندیاں رہ گیاں، اللہ دے حکم دنیا دے اتے نافذ تھیندے رہ گئے، لیکن اللہ نے آخر دے وچ تہاڈے تے میرے پوری کائنات دے نبی حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کو بھیجا تا آخر دے وچ، لیکن اللہ نے امام الانبیاء بنا دے بھیجا، ختم نبوت دی مہر لا کے بھیجا، اور ایسے انداز دے نال بھیجا اور ایسے وقت دے اندر بھیجا کہ جے ویلے دنیا دے اندر جہالت ہے، ظلم ہا، اندھیر نگری ہے، ہر طرف کنو بت پرستی ہے، کفر دا راج ہا، اپنے پرائے دی سجان نہ ہے، تا اللہ نے ہوں ٹائم آمنہ دلال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کو یہ دنیا دے بھیجا کہ میرا محبوب ہوڑ وان کے دنیا دے اندھیرے کو روشنی تبدیل کر دیو،
جہالت کو علم وچ تبدیل کر دیو، کفر کو اسلام وچ تبدیل کر دیو، ظالمے کو رحم دل بنا دیو، بے حیائیں کو حیا والا بنا دیو، جرے 360 بتے دی پوجا کریں انہاں کو میں رب العالمین دے در تے جھکا دیو۔ آقا صلی اللہ علیہ وسلم کو اللہ نے بل نشانیاں دے کے بھیجا، معجزات دے کے بھیجا۔ آج بھی انسان متاثر تھی میں کہیں دے کئی حربے کنوں، کوئی کہیں دے حربے کنوں۔ اگر کوئی مریض ہے تو ہر کوئی اپنے اپنے انداز دے نال اور کوئی اپنے اپنے ڈاکٹر کنوں متاثر تھی دے کہ انہیں تشخیص کیویں کیتی ہے۔ کوئی کاریگر کوئی چیز کاریگر کنوں بنواون ویندے تو اون دی کاریگری کنوں متاثر تھینن۔ علم پڑھن والے اپنے استاد تے اپنے مدرسے تے سکول کنوں متاثر تھینن۔ ہر کوئی اپنے اپنے شعبے دے وچ متاثر تھیندے کہ جتھوں کو فائدہ ملے اتھوں وہ کام کرویندے، اتھوں تعلیم حاصل کریندے، اتھیں کاروبار کریندے۔ لیکن اللہ نے پوری کائنات دے اتے اتنا بڑا احسان فرمائے کہ ساری کائنات کو جویلے ہر چیز دی ضرورت ہے، اتنا رہن بہت دشوار تھی چکیا۔ کائنات ایک عجیب سما پیش کھڑی کریں دی ہے تو اللہ نے فرمائے کہ ہن میں اپنے محبوب کو بھیجتے زمین و آسمان کو رنگ لا چھوڑا، کائنات کو رنگ لا چھوڑا، انسانیت کو جنت دے رستے دکھا چھوڑا، انسانیت کو سدھی راہ تے چلوا چھوڑا، اور انسانیت دے ہوتے میں بہت بڑا احسان کر چھوڑا کہ جیری سب تو زیادہ قیمتی چیز میں رب العالمین کے نہیں اوائی میں کائنات والے کو دے دے انہاں دے ہوتے احسان کرتے آکھاں کہ ساری کائنات دی سب تو اعلیٰ تے عرفہ چیز میرے خزانے دے اندر محمد الرسول اللہ دی ہستی ہی وہ توڑے ہوتے حوالے کرتے میں توڑے ہوتے بڑا احسان کر چھوڑا۔ ہی واسطے اللہ نے فرمائے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ سبحان اللہ کو زور نال، یہ قرآن دی آواز ہے، قرآن دی آواز نال جتنا سبحان اللہ کو فائدہ ہے۔ اللہ نے فرمایا کہ اے دنیا والو میں تمہارے ہوتے پہلے بھی بڑے احسان کیتے، پہلے بھی تمہارے ہوتے بہت بڑے احسانات دے انبار لا دیتے۔ میں تمہارے ہوتے آدم کو صفی اللہ بنا کے انابت دے کے بھیجے، احسان نہیں جتلایا۔ میں تمہارے ہوتے نوح کو ذرت و تبلیغ دے کے بھیجے، احسان نہیں جتلایا۔ ابراہیم کو جوش توحید دے کے بھیجے، احسان نہیں جتلایا۔ اسماعیل کو قربانی دے کے بھیجے، احسان نہیں جتلایا۔ یوشع کو جہاد دے کے بھیجے، احسان نہیں جتلایا۔ لوط کو حکمت دے کے بھیجے، احسان نہیں جتلایا۔ یوسف کو کمال دا حسن دے کے تہاڈے حوالے کیتے، احسان نہیں جتلایا۔ یعقوب کو گریہ زاری دے کے بھیجے، احسان نہیں جتلایا۔ حضرت اسحاق کو رضا جوئی دے کے بھیجے، احسان نہیں جتلایا۔ موسیٰ کو کمالات دے کے بھیجے، احسان نہیں جتلایا۔ عیسیٰ کو معجزات دے کے بھیجے، احسان نہیں جتلایا۔ لیکن جملے واری یہ آمنہ دے لال دی باکمال تے لاجواب دی
واری ایے والضحا دے مکھڑے والے دی، واری ایے واللیل دیاں زلفاں والے دی، مزمل مدثر دی چادر والے نبی دی، واری ایے کائنات دے روح پرور نبی دی، واری ایے ساری دنیا کو آباد کرن والے نبی دی، جملے او آمنہ دلال ہے ساری کائنات دے اتے ایک عجیب سماہا، ہر چیز دے اتے خوشی دی کیفیات تاری ہم، ہر چیز نے آکھے اللہ دا نبی آگے، خاتم الانبیاء آگے، امام الانبیاء آگے، بے سہارے دا سہارا آگے، پاسبان دو عالم آگے، رحمت للعالمین آگے، زمین و آسمان دا فخر آگے، کائنات دا محور تے مرکز تے منبع آگے، لطف و عنایت دا پیکر آگے، نورانیت تے ہدایت دا پیکر آگے، کون آگے ظالمے دے ظلم کرو نجات امامن والا پیغمبر آگے، کون آگے زامن جنت نبی آگے، کون آگے جرا جتھا قدم رکھے دا ونجے اتھائی رنگ لگ دے ونجے جویں آدن قدم قدم پہ برکتیں، قدم قدم پہ برکتیں، نفس نفس پہ رحمتیں، جہاں جہاں سے وہ شفیع عاصیاں گزر گیا، اسی بولو سبحان اللہ۔ جملے واری ایے آمنہ دلال دی آپ صلی اللہ تعالی وسلم جملے ہی دنیا دے اتے تشریف گھنگین، اللہ نے فرمایا اے دنیا والو میں کدی بھی تواڈے اتے احسان نہیں جتلایا، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، ساری کائنات دی قیمتی چیز جی میرے خزانے دے اندر ہے، اے دنیا والو تواڈے حوالے کرتے میں تواڈے اتے بہت بڑا احسان کر چھوڑے۔ آپ صلی اللہ تعالی وسلم دی ذات بابرکات دی وجہ کنوں پوری دنیا دا نظام رواں دوائیں، پوری دنیا دے نظام اللہ نے چلائے، اور آپ صلی اللہ علیہ وسلم نے آتے اتھا جو محنت فرمائی، او دوراں ایسا ہا کہ ہوں وقت ہر طرف کروں اسلام دا نام گھنن والا کوئی نہ ہا، بت پرستی عروج تے ہے، تا اللہ نے حضور کو حکم فرمایا میرے پیغمبر اسلام دی دعوت دیو، وحدانیت دا پرچار کرو، کلمہ توحید دا لوگوں کو جوش دیو، اور انہاں کو آنکھو کہ اے بت کچھ نہیں کر سکتے، بت کچھ نہیں کر سکتے، پتھر کچھ نہیں کر سکتے، مورتیاں کچھ نہیں کر سکدیاں، جانور کچھ نہیں کر سکتے، سورج تے چندر کچھ نہیں کر سکتے، انہاں کو دسو کہ ساری کائنات دا نظام چلاون والا ایک اللہ ہے، ایک اللہ ہے، سجدے دے لائے کون؟ لا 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 اللہ، سجدے دے لائے کون؟ لا الہ الا اللہ، اللہ دے سوا کوئی عبادت دے لائق نہیں، لا الہ الا اللہ، اللہ دے سوا کوئی سجدے دے لائق نہیں، اللہ دے سوا کوئی مشکل کشا نہیں، اللہ دے سوا کوئی حاجت روا نہیں، اللہ دے سوا کوئی بگڑی بڑھاون والا نہیں، اللہ دے سوا کوئی مرد و عورت کو بڑھاون والا نہیں، اللہ دے سوا کوئی دھی پتر دیون والا نہیں، ساری کائنات دا نظام تے اختیار اللہ دے ہاتھ وچے، اے میرے محبوب اپنی امت کو دسو، دنیا والے کو دسو، ایک اللہ دے در تے جھکو، اللہ کنو منگو، میں اللہ ہی ہاں ساری کائنات دا مالک ہاں، میں اللہ مدد کرن والا ہاں، میں اللہ نگہبان ہاں، حسبنا اللہ و نعم الوکیل، نعم المولا و نعم النصیر، یہ صرف تحیہ کرو، وَكَفَى بِاللَّهِ وَلِيًّا وَكَفَى بِاللَّهِ نَصِيرًا، اسادا مالک بھی اللہ، مددگار بھی اللہ، اچھی بولو سبحان اللہ، کون؟ اللہ، ایک اللہ دی ذات دا توکل تے یقین جو لے دل دے چاہے انسان کامیاب ہے، انسان کامیاب ہے، تا اللہ نے حکم دیتا کہ میرے محبوب
ہن ذرا اپنی نبوت دا پرچار ہی کرو، میری وحدانیت دا پرچار بھی کرو، اور دنیا والے کو دسو کہ اللہ نے میرے اوتے ایک ایسی عالی شان کتاب اتار دیتی ہے جری سارے کتابیں دی سردار ہے، سارے کتابیں دی سردار ہے، اور اللہ نے میرے کو ایسی نبوت عطا فرمائی ہے جری ساری نبوت دے اوتے آتے ہوندا اختتام تھی میں دے، اور خاتم النبیین دی اللہ نے میرے کو مہر لا چھوڑی ہے۔ دنیا والے کو دسایو کہ ہن میں آخری نبی ہاں، اللہ نے میرے اوتے جرا قرآن کتاب اتاری ہے، شریعت اتاری ہے، قیامت تک ہن ہوا قائم رہ سے، ہوں تو علاوہ وال کوئی بھی شریعت نہیں آ سکتی۔ یہ کو اللہ نے فرمایا ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما۔ آپ صلی اللہ علیہ وسلم نے ختم نبوت دی مہر لاتے ہیں، دنیا والے کو دسایا سب تو پہلے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دی خدمت دے اندر ہے، آپ دی غلامی دے اندر ہے، اور آپ دے حسن و جمال کو دیکھتے، آپ دی خوبصورتی کو دیکھتے، آپ نے بھی فرمایا میں نے دنیا دے وچ آپ جیسا حسین نہیں ڈٹھا، میں نے دنیا دے وچ آپ جہاں با کمال تے سچا تے لاجواب نہیں ڈٹھا۔ ہی کو حضرت حسان رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ۔ حضرت حسان فرمانے کہ میری آنکھ نے آپ صلی اللہ علیہ وسلم جیا خوبصورت نہیں ڈٹھا، آپ جیا حسین نہیں ڈٹھا، آپ جیسا باکمال نہیں ڈٹھا، آپ جیسا لاجواب نہیں ڈٹھا، اور آپ نے فرمایا آپ کو اللہ نے اتنا اجمل بنائے، آپ کو اتنا افضل بنائے، آپ کو اللہ نے اتنا باکمال بنائے، آپ کو اللہ نے اتنی خوبصورتی عطا فرمائی ہے، کوئی ماں بھی ہو جا بچہ نہیں جان سکتی، جی ہو جا بچہ حضرت آمنہ نے پیدا فرمائے، جی ہو جا بچہ آمنہ دی جھولی دے وچ ہے، اس جیسا بچہ دنیا دے وچ نہیں آ سکتا، اس جیسا خوبصورت ماں جبین نہیں آ سکتا، اس جیسا نازنین نہیں آ سکتا۔ خلقت مبرأ من كل عیب کأنک قد خلقت کما تشاء۔ اللہ نے پیارے محبوب کو جبلے پیدا فرمائے، بے عیب پیدا فرمائے، مختونن پیدا فرمائے، کوئی آپ دے اندر عیب نہیں۔ جزاک اللہ جزاک اللہ جزاک اللہ، اللہ خوش رکھے سامنے۔ اللہ رب العزت نے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم کو بہت بڑی عزت افضائی عطا فرمائی، اور فرمایا کہ میرے محبوب کو اللہ نے اتنا بڑھائے کہ حضرت حسان فرمینے کہ میرا وجدان آ جائے، میرا کیفیات آ جائے، میری سوچ آدھی ہے، میرا ارادہ آدھے کہ جنلے اللہ نے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم کو ہی دنیا دے وچ بناتے بھیجا، تب پوچھا ہو سے کہ میرا محبوب دسو کأنک قد خلقت کما تشاء، جی میں تساں دسو میں تہاکوں اوے بنے دا ونجاں۔ تا پیارے محبوب صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان حال نال فرمایا اسے کہ میرے محبوب میرے ہتھاں کو ید اللہ والا بنا، اگر میں اپنے ہتھاں کو مابت دی بکری تے پھیراں او دودھ دے نال لبریز تھی ونجے، میں اپنے ہتھاں کو اگر ابو بکر صدیق دے سینے تے لاواں ابو بکر صدیق میرا دیوانہ بن ونجے، اگر میں اپنے ہتھاں دے اے لعاب کو ابو بکر صدیق دی ایڑی تے لاواں تو دے ناگ تے سپ دا ننگ ختم تھی ونجے، اگر میں اپنے ہتھاں دے نال اپنے لعاب کو علی المرتضی دی زخمی اکھ تے لاواں تے حیدر کرار دی وہ اکھ پہلے کنوں بھی زیادہ تھی ونجے۔ یا اللہ میرا لعاب کو ایو جا بنا کہ اگر میں ان کو کھارے کھو دے اندر سٹا تو مٹھا تھی ونجے۔ میرا اللہ میرے ہتھاں کو ایویں بنا اگر میرے صحابہ کو پانی دی لوڑ ہوئے تو میرے انگلی دے وچوں پانی دے چشمے پیدا تھی ونجن۔ میرا اللہ اگر میں اشارہ کرنا اقتربت الساعۃ وانشق القمر کہ چندر دو ٹکڑے تھی ونجے، پیارے محبوب فرمینے میں
بچپن دے اندر ہوندا ہم چھوٹی عمر ہوندی ہی جھولے دے اندر ہوندا ہم اگر میں کو کھیل دی ضرورت محسوس دی دی جبلے میں آسمان دی طرف نگاہ کر رہا تا اللہ میرے کھڑواون دی خاطر دلجوئی دی خاطر محبت دے اندر را کے چاندر بھی نظارے ہی میں کریں دا ہم کہ چاندر بھی رقص کریں دا ہویا نظر ہم دا ستارے بھی رقص کریں دے گئے نظر ہم دے اگر میں پہاڑاں تے چلنا پہاڑ بھی میرے نال جھک جھک تے سلام کریں دے اگر دھوپ دی شدت ہو گیا درخت بھی میرے اوتے سایہ کریں دے بادل بھی میرے اوتے سایہ کریں دے آپ جتھوں جتھوں گزرتے بننا رنگ لگدا بنیا یا اللہ میں کو ایویں بنا کہ اگر میں اپنے صحابہ دے نال بہ ونجاں او صحابہ سارے میں کو دے ونجن تے دل ٹھرے دے ونجن جانا دے ونجن قربان تھی دے ونجن سبحان اللہ اور تھن سارے تھن اور ہر کہیں دی اپنی اپنی عظمت ہے سارے بول ہر کہیں دی اپنی اپنی عظمت ہے ہر کہیں دی اپنی اپنی شان ہے اپنا جمال ہے اپنا کمال ہے جیرا بھی محبوب دے قدمے دے وچ آمدا گے اور رنگیندا گے او سبحان اللہ مرد ہے یا عورت چھوٹا یا بڑا او رنگیندا گے ابو بکر صدیق اپنے انداز نال ہے عمر فاروق اپنے انداز نال ہے عثمان ذوالنورین اپنے انداز نال ہے علی المرتضی جزاک اللہ حیدر کرار شیر خدا اپنے انداز نال ہیں یہ واسطے اساں علماء دیوبند اہل سنت والجماعت دا عقیدہ ہے کہ نبی دے سارے صحابہ کو من نبی دے سارے یاریں کو من ابو بکر او ہے ابو بکر صدیق او ہے جیدے دروازے تے پیغمبر صلی اللہ علیہ وسلم خود بارات گھنت گن ہی مستے ابو بکر صدیق کو بھی من علی المرتضی او ہے جڑا خود نبی دے دروازے تے بارات گھنتے گے علی المرتضی کو بھی من علی المرتضی او ہے جے کو ہجرت دی رات پیارے پیغمبر نے علی کو اپنے بستر دے اوتے سمے علی دی محبت بھی دل دے اندر رکھ ابو بکر صدیق او ہے ہجرت دی رات نبی خود جے دے دروازے تے ٹرتے گے علی المرتضی او ہے جے کو پیغمبر خیبر دے موقع دے اوتے جھنڈا عطا کریں گے ابو بکر صدیق وہ ہے جے کو آخری موقع دے اندر زندگی دے آخری ایام دے ہوتے اپنا مصلی رسول پیش کرتے آگے ابو بکر صدیق انت قام مقام الانبیاء اللہ رب العزت نے تے کو ایسا مقام عطا فرما دیتے کہ میں تے کو اپنے مصلی پیش کرنا پیا اور میں مصلی لے کے ساری امت دی سرداری ہوتے کو عطا کرتے رہنا پیا سارے دی غلامی اپناؤں سارے دی غلامی اپناؤں اور سارے دے غلام ہوں الحمدللہ سارے دے غلام ہوں آپ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی دیوتے صحابہ دی اتنی محبت ہے اتنا عشق ہے کہ وہ سب کچھ قربان کر دے واسطے بھی تیار ہن حکم منن واسطے بھی ہر ٹائم تیار ہن ذرا دیر نہ کریں ہن چھوٹے ہن وڈے ہن اور نبی علیہ السلام دی محبت صرف ایک نال نہ ہے بڑھ چڑھتے سارے نال ہی اور وہ سارے بھی حضور دے اوتے جان قربان کرنے واسطے ہر ٹائم تیار ہن پیارے آقا صلی اللہ علیہ وسلم نے سبق دیتا اپنے گھرانے دی زندگی دا سبق حاصل کرن چاہو اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے دروازے تے ونجنا پم سے اما خدیجہ دے دروازے تے ونجنا پم سے اور ازواج مطہرات دے دروازے تے ونجنا پم سے اور آپ صلی اللہ علیہ وسلم دی اولاد دے معاملے دے وچ اگر دیکھوں کہ اسا اولاد دے نال کیوں جا رویہ رکھوں تہوں ٹائم پڑھنا پم سے کہ آپ حضرت بی بی فاطمہ دے نال کیا انداز بی بی زینب رقیہ ام کلثوم دے نال کیا انداز آپ صلی اللہ تعالی وسلم دا حضرت حسن و حسین دے نال کیوں جا پیارا آپ صلی اللہ تعالی علیہ وسلم دا اپنے نواسی دے نال کیوں جا پیارا کیا بہترین انداز قربان وجہ پیارے آقا دی بہترین انداز تو بہترین تربیت تو بہترین شخصیت دا بہترین انداز ایک بار آپ صلی اللہ علیہ وسلم کہیں دی دعوت دے ہوتے تشریف کی دیویں رستے دے وچ ڈٹھے نے کہ سامنے حضرت حسین جنت دے شہزادے دنیا دے
دے لاڈلا، دنیا دا دولا تے جری انسان، دنیا دا بہترین شہید انسان حضرت حسین بچپن دا عالم میں چھوٹی جی عمر رے حضور دی خدمت دے اندر سامنے جو ہم دے پیارے آقا صلی اللہ علیہ وسلم دے دل دے اندر محبت گھر کر آئی، آپ دے اکھی مبارک دے اندر بہترین ذوق دل پیدا تھا۔ میٹھے محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے حسین، ٹھرے کہنا ہے، ٹھرے کہنا ہے، میں دسن چاہتا کہ اساں سنی بھی حسین کو منے دوں یا کہنا سے منے دے، کہیں ملے آؤ ٹائم کاٹتے پروگرام بڑھو والا سا کو سنو کہ اساں سنی حضرت حسین دی عزت کتنی کریں دو اور کتنا منے دوں، کتنے انداز نال منے دوں۔ انہاں کنے نہ منو جڑے بے وضو حضرت حسین دی شہادت شروع کرن، انہاں کنے ہو جڑے ہمیشہ نہ بھی وضو گھن تے گھندن، وضو نہ رکھن۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ حضور دے سامنے جلوہ افروز تھے، پیارے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمائے اے میرے میٹھے، اے میرے جنت دے پھول، اے میرے جنت دے پھول میرے قریب آونیو۔ حضرت حسین دور کرو انہیں بھج دے ہیں، پیارے آقا صلی اللہ علیہ وسلم نے اپنے ڈوہیں بازو پیار دے عالم دے اندر پھیلے کہ جلدی دے نال میں اپنے پیارے نواسے کو سینے دے نال لاواں، میں اپنے سینے کو ٹھنڈا کراں۔ جب حضرت حسین چھوٹے جے بچے لڑک دیاں ہویاں لتاں، پتلیاں ننیاں ننیاں لتاں، نازک جسم، پیارا جسم، چہرے دے اوتے مسکراہٹ چمک موجود ہے، خوبصورتی موجود ہے، حضور والا انداز موجود ہے، محبت والی نظر موجود ہے۔ پیارے آقا دو جہانے دے سردار اپنا دامن بھی پھیلے بیٹھل، اپنے بازو بھی پھیلے بیٹھل کہ آ میرے بچے، اے میرے حسین، اپنے نانے نال سینے نال لگویں۔ تا پیارے آقا دے قریب جملے حضرت حسین امدل ذرا کنی مار ویندل، حضور وال دور کنو دے قریب ویندل، حضرت حسین ول بے پاسے والم دل۔ اس انداز دی ہلچل لگی کھڑی ہے، پیارے آقا اپنے نواسے کو پکڑن دی کوشش کریں دل، حضرت حسین ذرا تنگ کرن دے انداز کھڑن، لاڑ دے اندر کھڑن، پیار دے اندر کھڑن۔ آپ صلی اللہ علیہ وسلم نو برداشت نہیں تھا کہ جلدی دے نال میں اپنے پیارے کو اپنے سینے دے نال لاواں۔ جلدی دے نال آپ نے حضرت حسین کو پکڑیا، سینے دے نال لاتا، اور پیارے آقا انہیں انداز ہاں بڑا پیارا تے بہترین کہ دنیا بھی ٹھردی کھڑی، آسمان بھی ٹھردا کھڑا، زمین و آسمان دا فضاوا معطر تھیا کریا۔ پیارے آقا پیار بھرے انداز نال اپنے وہ پیارے نواسے کو سینے نال لیندے ویندن تے تلے سندے ویندن۔ سبحان اللہ۔ آئیے کرنو نا اپنے بالے نال پیار ہوندے یا کہ نہیں ہوندا؟ اپنے بالے نال ایویں جو آمدن سینے نال لگ دن ولا جان تے تلے تھی وینو ولا اوتے تھی وینو ولا کو ولا سینے نال لگ او ولا زور نال جو بال سینے نال لگ دے دل کو ٹھنڈا کو پڑ ویندی ہے، سکون پڑ ویندے۔ تو آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اے میرے حسین تو کتنا پیارا تے معزز ہی۔ آپ نے انہاں دے منہ مبارک تے پیار دیتا، آپ نے پیشانی مبارک کو چومیا، آپ نے ہونٹ مبارک دے بوسے دیتے تے چوسیا، اور آپ صلی اللہ علیہ وسلم خوشبو سنگدے بیٹھے۔ کہیں نے پوچھ گیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے کیا انداز ہے؟ پیار دی گال تا سمجھم دیئے، بوسے دی گال تا سمجھم دیئے، لیکن آپ حسین دے چہرے کنو خوشبو دے انداز دے اندر کیا سنگدے بیٹھو؟ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ریحانتی من الدنیا، اے حسین اے جنت دے بھی میرا پھلے، دنیا دا بھی پھلے، ہورے دا بھی پھلے، جنت دے جوانے دا سردار ہے۔ فرمایا میرے حسین کو جنت دے پھلے تے باغیچے دی خوشبو ہوندی ہے، میں محمد کیوں نہ سنگا، میں محمد کیوں نہ سنگا۔ آپ صلی اللہ علیہ وسلم دا اے اولاد دے نال اے پیار دا انداز ہا، اے رویہ ہا، اور آپ صلی اللہ علیہ وسلم دا اپنی میں مختصراً
دسنا مجھے جھلکیاں کہ دنیا کو ڈسو اور علاقے کو ڈسو کہ بس یار محمد دے اور آس پاس والے سنی جرن حضرت حسین دے غلام ہیں، حضرت علی دے غلام ہیں، بی بی فاطمہ دے غلام ہیں، حضرت حسن دے غلام ہیں، حضرت عباس دے غلام ہیں، حضرت جعفر بن صادق دے غلام ہیں، حضرت امام اعظم ابو حنیفہ دے غلام ہیں، امام مالک دے غلام ہیں۔ دسو کہ سنی سارے دا غلام ہیں، نبی دے غلام ہیں، نبی دے صحابہ دے غلام ہیں، اہل بیت دے غلام ہیں، انہاں دے غلام دے بھی غلام ہیں، انہاں دے غلام دے بھی غلام ہیں۔ ایک موقع ایسا آیا کہ پیارے آقا صلی اللہ علیہ وسلم اپنی لخت جگر اپنی بیٹی حضرت بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے گھر تشریف گئیں گے۔ کیا ہی جوڑی اللہ نے بنائی ہے، کیا جوڑی اللہ نے بنائی ہے، زبردست جوڑی جن کو آدن دلہن ولا جوابے، دلہن ولا جوابے، دلہا ولا جوابے، دلہن ولا جوابے، دلہا ولا جوابے، دلہن دنائے زہرا، دلہن دنائے زہرا، دلہا ہے بوترابے۔ کیا بہترین جوڑی ہے۔ پیارے آقا صلی اللہ علیہ وسلم اپنی بیٹی دے گھر تشریف گئے، اگو دیکھیں تو بی بی فاطمہ پریشانی دے عالم دے اندر بیٹھل، حضرت علی شیر خدا گھر دے اندر موجود نہیں۔ آپ صلی اللہ علیہ وسلم نے پوچھا اے فاطمہ دس کے تیرا علی کتھیں، تیرا صحرا کتھیں، تیرا پیکر کتھیں، تیرے سر دا تاج تے بخت کتھیں؟ حضرت فاطمہ نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اساری تھوڑی جی آپس دے اندر نوک جھوک تھی گئے، جھیڑا لگ پہ تھوڑی جی گال دی وجہ کنو تا حضرت علی سے ناراض تھی تے گھر کنو باہر تشریف گھنگل۔ پیارے آقا صلی اللہ علیہ وسلم خاموشی دے عالم دے اندر تشریف گھنگل، حضرت علی سے کو تلاش کرن دے واسطے مسجد نبوی دے سامنے ایک جگہ دیوار دے قریب حضرت علی جن مرتضی رضی اللہ تعالیٰ عنہ چادر پاتے سوتے پل آپ صلی اللہ علیہ وسلم انہ دے قریب گل اور چادر ہٹاتے فرمائنے قم یا ابا تراب۔ سبحان اللہ۔ علی سی فرمائنے نبی سی نے جو میں کہا کہ نا اٹھی ابو تراب، میں کو ابو تراب اتنا پسند ہے۔ ابو تراب کیا کہا ہے؟ مٹی دے باپ، مٹی دے باپ۔ فرمایا میں مٹی دے ہوتے ستا پہ ہم میرے جسم دے ہوتے مٹی لگی بھی۔ نبی سی جو این پیارے دے محمد الرسول اللہ دی لا تحرک بہی لسانک والی زبان کروں جیولے لکھتے نا قم یا ابا تراب، میں کو اتنی ادا پسند ہے یہ میدان دنیا والے ہون میں کو ابو تراب سنیں تا میرا دل تھر بھم دے۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ کو پیارے آقا نے اٹھے اور اپنے سینے نال لاتے پکڑ کے گھر تشریف گھنل اور حضرت بی بی فاطمہ دے قریب گھنل اور حضور علیہ السلام نے ایک پاسوں اپنی لخت جگر کو بلایا، بے پاسوں اپنے داماد حضرت علی شیر خدا کو بلایا۔ فرمایا اے علی اے فاطمہ دسو کیا گالے ذرا اپنے حال والیو۔ حضرت بی بی فاطمہ بھی شرمئی بیٹھن آج دیکھے عورت تا نہیں نا پیو ونجے نا خیر سلامتی ونجے تا اگوں ڈسٹر بھری بیٹھا ہوں دن شکایات جا ہاں ایمیں ہے نا وہ بھی شاید وہ بھی گال تو وہ بھی گال تو وہ بھی گال وہ پیو کو سر درد پہ ویندے والا ویندے اللہ معاف کرے کہیں نہ بلڈ پریشر رہی ہوندے تو کہیں نہ کچھ لیکن وہ نبی دی بیٹی ہے درس دے تگی ہے کہ صبر دا دامن سکھو، شوہر دی خدمت کرو، والدین دی خدمت کرو، اولاد نال پیار کرو، سب کچھ دسا دگن۔ حضرت بی بی فاطمہ شرما کے خاموش ہو گئے۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوئی گال نہیں، اے ابو جان کوئی گال نہیں، اے میرے اکھی دے نور کوئی گال نہیں۔ حضور نے حضرت علی دی طرف توجہ فرمائی، اے علی تساں دسو۔ علی سیوی خاموش بیٹھن۔ آپ نے فرمایا اے فاطمہ میں تے کو دساں کہ میں تیرا نکاح ایک ایسے شخص دے نال کیتم جڑا قریش دے وچ سب کنوں زیادہ مشرف ہے، سب کنوں زیادہ معزز ہے، سب کنوں زیادہ بہترین انسان علی ہے۔ وہ دے نال میں تیری جوڑی بڑھئی ذرا ہی دا خیال کرنا، ہی دا دل نہ دکھاونا، ہی دے نال محبت دے وچ رہنا۔ اگر تو ہی کو ناراض کیتے میں محمد کے دل کو تکلیف تھی
سے میں محمد ناراض چونتا اللہ بھی ناراض تھی ویسے بی بی فاطمہ سے خاموش بیٹھن نبی دے دامن دے ہوتے اپنے ابو دے دامن اور جھولی دے ہوتے سر مبارک رکھی بیٹھن اور آپ نے ول توجہ حضرت علی سی دی طرف فرمائی فرمایا علی تے کو بھی میں دس چھوڑا تھوڑی تنبیہ کر چھوڑا تے کو پتہ ہے میں تیری شادی کہہ نال کی ہوں تیرا رشتہ کہ جی ایک عورت نال کتم کیسی بی بی نال کتم کہ اے میری فاطمہ الفاطمہ تو بضعۃ منی علی ذرا سنبھل جا اپنے دل دے اندر اے گال یاد رکھ کے فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے فاطمہ سب تو زیادہ میں کو پیاری ہے میری لاڈلی ہے میرے اکھی دا چین نور تے سرور ہے فاطمہ کو دے دیں گے میرے دل کو تسکین پوچھ دیے میں اپنی دھی فاطمہ کو جو ملے رہنا میرے کلیجے میں ٹھنڈک پہنچ دیے اور جو ملے فاطمہ میرے قریب ہم دیے میرا دل چاہتے کہ میں اپنی کملی بچھا دے کو بلاواں اور ایک کو اپنے قریب بلاواں اے علی میری فاطمہ دا خیال کرنا میری فاطمہ دا دل نہ دکھاونا اگر میری فاطمہ کو تکلیف تھی دیئے تو میں محمد دا دل دکھ پم دے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ حضور صلی اللہ تعالی وسلم دی خدمت اقدس دے اندر بیٹھن اور اکھی کنو نیرن پیارے آقا صلی اللہ علیہ وسلم دے خدمت دے اندر ڈوہی میاں بیوی ول دو زانو تھی تے بیٹھن معافیامی مگدے بیٹھن یا رسول اللہ آج اسانی وجہ کنو تاکو پریشانی تھئیے تکلیف تھئیے قیامت تا سکدیے لیکن علی تے فاطمہ دے اندر ہو نوک جھوک نہیں ہو سکتی یہ مطلب سعادوں اسا علی دے غلام فاطمہ دے غلام اہل بیت دے غلام حسن و حسین دے غلام اسا انہاں دے نوکر انہاں دے بانے انہاں دے غلامے دے غلام ذرا آ انہاں دے طریقے دے نال چل زندگی دے وچ بھی کامیابی آخرت وچ کامیابی یہ مطلب اسا دے اکابر آدم کہ اسا حیدر والے ہیں اسا حیدر والے ہیں ساڈا پیر علی سونا اسا حیدر والے ہیں ساڈا پیر علی سونا ساڈے چہرے ڈس دینے ساڈا پیر علی سونا ساڈے چہرے ڈس دینے ساڈا پیر علی سونا اونو علم دا بابا کھو اونو علم دا بابا کھو نالے بو ترابا کھو نالے بو ترابا کھو خود آقا نے فرمایا میرا ویر علی سونا خود آقا نے فرمایا میرا ویر علی سونا یہ مست زندگی دے اندر رہتے اسا کوشش کروں کہ حضور دی غلامی اپناؤں حضور دے غلامے دی غلامی اپناؤں پوری زندگی اسا کوشش کروں عارضی زندگی ہے پیارے آقا صلی اللہ علیہ وسلم دے نال محبت اپناؤں اینا آنکھوں کہیں دے بارے دل دے اندر کوئی بغض عداوت حسد کی نہیں کوئی لوڑ نہیں اگر دنیا دے وقت آخرت تک عزت پاونی ہے تو اسا حضور دے طریقے نال زندگی گزاروں حضور دے صحابہ اہل بیت دے طریقے دے ہوتے زندگی گزاروں اللہ دی قسم کامیابی ہی کامیابی ہے اٹھی تے قرآن پڑھوں اذان ملے نماز پڑھوں اور اچھی گال کروں تے اچھی سنوں چنگی صحبت چلوں چنگی محفل چلوں بری محفل کنوں بچ ونوں اور برے لوگے کنوں بچ ونوں بری نسبت کنوں بری صحبت کنوں بچ ونوں تا اللہ سے سارے بیڑے پار کر چھوڑے سن یہ زندگی وقت سارا گزردا ویندے گزر ویندے بری محفل وچ گزردے چنگی وچ گزردے گزردے نہیں گزردا حلال وچ گزردے حرام وچ گزردے چنگی گال کرن وچ گزردے ماڑی وچ گزردے گزردے یا نہیں گزردا فضول خرچی چی گزردے عاجزی تے قسم پرسی چی گزردے ہی واسطے اساں کوشش کروں ایسا وقت گزاروں چاہے جائے کہ زندگی تھوڑی دے وچ اساں قسم پرسی دی مفلسی دی زندگی ہوئے تھوڑی جی ہوئے گزارا تھی ونے لیکن اللہ تے اللہ دا حبیب راضی تھی ہوئے میں تو کوشش کرے سو جو مسجد دے وچ اذان مل سے تے نماز واسطے تیار تھی تے ویسو انشاءاللہ سارے جیرے جتھا ہیں اذان ملے تے نماز پڑھو اذان دا حکم آوے تے فوراً سارے کام کو چھوڑ دیو سارے کام کو چھوڑ دیو کوشش کرے سو انشاءاللہ دل نال اور اچھی محفل دے وچ پاونا ہے پوری محفل نہیں پانا چاولیں کو دیکھتے جتھا وائن تے ایمان خراب کروں نہیں کہ چاول مل ویندے رہنن حلوے مل ویندے رہنن چیزاں مل ویندے رہنن لیکن ایمان جے ولے کھسیج ونے ولا ولڑو ہوندے اپنے ایمان کو بچاؤں
دل کو بچاؤں، اچھی گال سنوں، اچھی کروں. دعا فرماؤ کہ اللہ رب العزت اسارے علاقے کو، پوری ہستی کو، پوری اپنی برادری کو دین والا بناوے، مرد عورت کو نیک اور صالح بناوے، اچھی گال سنن کرن دی توفیق عطا فرماوے. جرا کوئی آنکھیں سے اللہ رب العزت میرا آکھن بولن سنن تواڈا سارے نہ قبول فرماوے. جتنے لوگ سارے داد دن اللہ پاک نے سارے داد کو بھی قبول فرماوے اور دل دے اندر مزید ذوق شوق اللہ پیدا فرماوے کہ اللہ سے آپ سارے کو نبی دا اور نبی دے گھرانے دا، نبی دی جماعت دا غلام بناوے. وما علینا الا البلاغ.